اما جی فرماندیاں نے جتھے اللہ دے مرتے بہت بڑے احسان سن انہاں دے وچوں ایک بھی احسان سی کہ جگاں دے پیر جس دن دنیا تو جاندے نے اس دن واری بھی میری سی، گھر بھی میرا سی تے گود بھی میری سی۔ تے پتہ کی آندا ہے ایویں نا آن دی آن ہی نبی پاک نو موت آئی ہے، میں کہا تیری آن کڈی کو لمبی ہے بھائی۔ نبی علیہ السلام دی میت پاک سوار منگل بدھ 3 دن دے پئی رہی۔ اما جی عائشہ فرماندیاں نے توفی النبیو، آقا جدن فوت کیتے گئے، آقا جدن دنیا تو گئے، گھر بھی میرا واری بھی میری ہے تے اونچی بولو گود بھی میری ہے۔ تے اللہ نے اے بھی عائشہ تے کرم کیتا ان اللہ جمع بین ریکی و ریکہی داخل علی عبد الرحمن ابن ابی بکرن۔ اللہ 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 اما جی فرماندیاں نے آقا دنیا تو جا رہے نے، اللہ نے میری لب تے نبی دی لب نو کٹھیاں کر دیتا ہے۔ سبب کی بنے ہیں؟ میرے پائی عبد الرحمن بن ابی بکر داخل ہوندے نے، انہاں دے ہاتھ دے اندر مسواک ہے تے جگاں دے پیر نے میرے سینے نہ ٹیک لائی ہے، آپ دی نظر مسواک تے لگ جاندی ہے تے اما جی فرماندیاں نے میں جان گئی، میں پہچان گئی تے جیڑیاں سمجھدار بیبیاں ہوندیاں نے نا عقل مند وہ خاوند دے اشارے کنائے نو ہی سمجھ جاندیاں نے تے جیڑیاں بیوقوف ہونے کہ تونی سویرے لاؤ ایک شام لاؤ کونی جی عقل ہو بول دے نہیں اس نہیں ہے نا۔ اما جی فرماتی ہے میں سمجھ گئی کہ آپ نو مسواک پسند ہے تے میں کہنی ہاں فقل تو آخذہو، محبوب جی میں مسواک پکڑ کے دیاں تے جگاں دے پیر کو بولیا نہیں جاندہ، کمزوری اتنی لاحق ہو گئی ہے۔ آقا میں سرنا اشارہ کر دینے ہاں عائشہ ہاں عائشہ۔ اما جی فرماندیاں نے میں مسواک پھڑ کے جگاں دے پیر نو پھڑا دینیاں تے میرے پیغمبر نے اپنے منہ چپائی تے نبی علیہ السلام کو مسواک چتھی نہیں گئی۔ اللہ اللہ کمزوری یہ نہیں ہے تے میں کہنی ہاں محبوب جی میں مسواک نرم کر کے دیاں، آقا پھر سارا لا کے آندے نے ہاں عائشہ۔ اما جی فرماندیاں نے میں مسواک نو نرم کر کے چنگی طرح دینیاں، پیالہ پانی والا کول پیا میرے نبی نے مسواک پیالے دے اندر دھوتی نہیں، میری چتھی ہوئی مسواک میرے نبی نے اوویں منہ چ پا لئی، اللہ نے میری لب تے نبی دی لب نو کٹھیاں کر دیتا۔ ایتھے ہن مسئلہ پوچھدے نے جی بیوی دا جھوٹا کھا لینا چاہیے، یہ بھی بڑا مسئلہ ہے۔ اگلے دن ایک بندے دا فون آیا بیوی دا جھوٹا، میں شادی ہوئی آندا 6 بال نے، میں مسئلہ 6 بالاں تو بعد پیش ہے، پہلو نہیں پیش ہے، بول دے نہیں۔ اما جی فرماندیاں نے میں تے اللہ دے محبوب ایک کوئی برتن چ پانی پینے سا، جتھے منہ میں لانی سا اوتھے منہ جگاں دے پیر لا کے پانی پیندے سن۔ ہائے ہائے یہ تے بیوی ہے نا، قربانی دا گوشت دوویں جی کٹھے بہ کے کھاندے، ہڈی دے اوتے منہ رکھ کے جتھوں میں چوستی اوتھے منہ رکھ کے جگاں دے پیر ہڈی چوسیا کردے سن۔ اور بیوی دا جھوٹا کھانا بھی سنت ہے تے بیوی نو جھوٹا کھوانا بھی سنت ہے، جیڑا اس سنت تے عمل نہیں کرنا چاہندا خصماں نو کھائے، سانو عمل کران دی کادی لوڑ، بول دے نہیں۔ میرے نبی نے تے مریداں دا بھی جھوٹا کھادا ہے۔ چیمہ صاحب مرشد دی گل کر رہے سن مریداں دا، آج کل دے پیران دیاں دے منجیاں الگ، برتن الگ، چھابا الگ، گلاس الگ، پھر جگ بھی الگ۔ تھوڑا پتہ برتن جنہ دے الگ ہوندے نے کو تو ہی جان دے ہی ہو، بول دے نہیں، وہ سمجھ آؤں ڈے ہی جے کہ کوئی نہیں، برتن جنہ دے الگ ہوندے نے۔ ویکھو نا نبی علیہ السلام حضرت ابو ہریرہ نے پیالہ دودھ آندا ہے، فرمایا ابو ہریرہ پہلو انہاں 17 نو پیا نا، جتھے 17 نے منہ لا کے پیتا ہے نا اوتھے ہی منہ لا کے ابو ہریرہ نے پیتا ہے، جتھے 17 نے منہ لا کے پیتا ہے اسے جگہ تے ہی منہ لا کے آمینہ دے لال نے پیتا ہے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، حضرت کی آقا علیہ الدین آسا پیر ایویں نہیں منیا، میرا پیر مریداں دا جھوٹا بھی کھاندا ہے۔
ہائے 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 تے اج کل دے پیر تے انجی اوارا ہوئے نے منجی تے نہ پیا جے اتنے پیر ہی پیندے نے میں تے منجی تو شاٹ پیندی ہے کیڑے پیر دی گل کرنا ہے میں اس پیر دی گل کرنا جدا پیر کائنات چ ہے ہی کوئی نہیں ہر پیر دا پیر ہے اگلے دن پیر پگاڑا دا پیر گیا سی چنگ تو دا جنازہ پڑھا لیکن جنوں بھابیاں نے پیر منیا او دا پیر ہی کوئی نہیں وا پوری کائنات دے پیراں دا پیر ہے وہ بول دے نہیں اللہ اکبر آئیے ذرا غور کیجئے میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری بیوی میری تیری اماں جان اماں جی عائشہ فرماندیاں نے اس طرح جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے مسواک کیتی ہے تے پیالہ کھول پیا ہے تے اس طرح وچوں میرے پیغمبر ہاتھ ڈوب دے نے تے اپنے چہرے تے مار دے نے آندے نے عائشہ موت دیاں سختیاں بڑیاں سخت نے موت دیاں سختیاں بڑیاں سخت نے تے نال ہی جگاں دے پیر دی انگل آسمان دی طرف اٹھ دی ہے آندے نے اللہم فی الرفیق الاعلی اللہم فی الرفیق الاعلی اتوں ہاتھ تھلے ہونا شروع ہو گیا ہے اماں جی فرماندیاں نے میں راہ چوئی پھڑ کے ہاتھ میں پیغمبر دا اپنے سینے نہ لا لینیاں اللہ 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 تے میرے پیغمبر دی روح پاک جڑی ہے جسم چو جدا ہو جاندی ہے اماں جی فرماندیاں نے میں سمجھ گئی آج میرا سہاگ لٹ گیا ہے میں سمجھ گئی آج فاطمہ یتیم ہو گئی ہے میں سمجھ جانی آج بلال دا آقا دنیا تو چلا گیا ہے میں سمجھ گئی صدیق دا پیر دنیا تو چلا گیا ہے اور میرے بھائی اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دی گود ہے تے میرے پیغمبر دا سارے میں قربان جاواں صدیق دے کرانے والیو میرا نبی دنیا دے سفر چ جاندا ہے تے گود صدیق دی ہوندی ہے جدوں میرا نبی آخرت دے سفر چ جاندا ہے تے گود صدیقہ دی ہوندی ہے اماں جی فرماندیاں نے میں رون لگ پینیاں اللہ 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 آجو ہستی دنیا تو چلی گئی ہے اماں جی فرماندیاں نے میں آپ دا سر مبارک چکنیاں آج کی آندے نے مولوی اے خامد فوت ہو جائے تے بیوی او دا چہرہ نہ ویکھے یہ وہی ہے نا خامد فوت ہو گیا تے بیوی او دا چہرہ نہ ویکھے بیوی فوت ہو گئی ہے تے خامد او دی چار پائی نو ہاتھ بھی نہ لائے میں کیا بڑی عجیب گل کرنا مولوی کی ہویا نکاح ٹوٹ گیا ہے میں ایک بابے نو 12 سال پٹھیاں کر کے کچی تند نہ کھوچ لمکا دیتا ہی او دی 12 سال سے تو کچی تند نہیں ٹوٹن دیتی تے مولوی دا 40-50 سال دا نکاح ہے توڑ چھڑے ہی ظالمہ ویکھے نا جگاں دے پیر دنیا تو گئے تے گود کی دی ہے وہ بولو تے صحیح اماں عائشہ صدیقہ دی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیوی دی میرے پیغمبر نالوں زیادہ متقی کون سی میرے پیغمبر نالوں زیادہ پرہیزگار کون سی میرے نبی نو نہیں پتا کہ میں دنیا تو جا رہا تے عائشہ میرے جان تو بعد عائشہ دا رشتہ ٹوٹ جانا ہے میں عائشہ دی گود تو سر باہر کر لا میرے بھائی نہیں اے ویکھ لے مسلک اہل حدیث میرا صدیق دنیا تو جاندا ہے تے غسل حضرت اسماء بنت امیس نے دیتا ہے حضرت فاطمہ دنیا تو گئیاں نے غسل علی المرتضی نے دیتا ہے آقا فرماندے نے عائشہ تو میری زندگی جو فوت ہو جائے میں تینوں غسل بھی آپ دیاں کفن بھی آپ دیاں تیرا جنازہ بھی آپ پڑھاواں اماں جی فرماندیاں نے میں آپ دا سر مبارک چوکے چار پائی تے رکھ دینیاں تے جیڑی پیتی دروازہ کھول دے مسجد نبوی دے اندر میں جا کے دروازہ کھول لیاں تے صحابہ ٹولیاں بن کے مسجد نبوی چ بیٹھے نے جدوں میں دروازہ کھولیا تے صحابہ دروازے وال دوڑ دینے تے میں کہنیاں نبی دیو صحابیو قد مات نبیکم آج تھوڑے نبی دنیا تو چلے گئے نے
اور میرے بھائی اے 12 ربیع الاول ہے جدن تیرے بہاولپور دے اندر بازاراں چ چنڈیاں لائیاں جاندیاں نے او دن فاطمہ کندانا لگ کے روئی ہے حسن تے حسین روئے نے میرے نبی دا بلال بڑا رویا ہے حضرت عمر نے تلوار میان چو کڈ لئی ہے آندے نے مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور جنہیں کیا اللہ دے رسول دنیا تو چلے گئے نے او دا فیصلہ عمر دی تلوار کرے گی مدینے جو کوہرام مچ جاندا ہے میرے ابو بکر گھر گئے نے کپڑے تبدیل کرن واسطے حضرت ابو بکر صدیق واپس آ رہے نے تے اگے ایک چھوٹا جہا بچہ ہے وہ روئی جاندا ہے تے کدی ڈگدا تے لیٹدا ہے ابو بکر گاؤں کے آندے نے بچیا تینوں کی ہویا اے بچہ آندا ہے ابو بکر جی تھانوں نہیں پتا سی اج یتیم ہو گیا اج ساڈا آقا دنیا تو چلا گیا ہے میرے صدیق دیاں چیخاں نکل گئیاں ابو بکر سدھے حجرہ عائشہ چاہندے نے میرے نبی تے سفید رنگ دی داری دار چادر ہے بہاولپوریو اس چادر دے اوتے کلمہ بھی کوئی نہیں لکھیا اس چادر تے آیت الکرسی بھی کوئی نہیں لکھی اس چادر تے کل بھی نہیں لکھے اج ویکھ لے میرا تیرا عزیز فوت ہو جائے اسی او دے تے چادر دینے ہاں کلاں دی لکھی اوتے آیت الکرسی لکھی ہے کل لکھے نے او میرے بھائی میرے پیغمبر دے وجود نالو پاک وجود کائنات کسے دا نہیں نبی دا انگ انگ پا کے لو لو پا کے نبی دا ایک ایک قول تے فعل پا کے اس پاک وجود تے صحابہ نے کلاں تے آیت الکرسی دی لکھی چادر نہیں دیتی تو اس وجود تے دینا جنہیں کدی نماز بھی نہیں پڑھی بولو ساڈے بھابیاں بھی کئیاں نے کام شروع کر دیتا کل پیرا تے آیت الکرسی شرمگاہ تے اور روندے ہو گئے یہودی قرآن دی توہین کر دینا ہے قرآن دی توہین نہیں بولیے بولو دے صحیح قرآن دی توہین نہیں جے نبی دے پاک وجود تے چادر نہیں آئی صدیق دے وجود تے نہیں آئی عمر دے وجود تے نہیں آئی عثمان دے وجود تے کلاں دی لکھی آیت الکرسی دی چادر نہیں آئی میرے علی دے وجود تے نہیں آئی کسے صحابی دے وجود تے نہیں آئی مینوں دس تو کس قانون دے نال اس وجود تے چادر دینا ہے جن نے کدی زندگی چ صحیح طرح استنجا بھی نہیں کیتا ظلم حدیث در دریچے کوئی حدیث ایسی نہیں کسے صحابی تبا تابی دا عمل نہیں ملتا اہل حدیث دا مسلک ہے کوئی بات قبول ہوئے گی جدے تے مدینے والے مصطفیٰ دی مہر ہے جدے تے نبی دی مہر نہیں اسی انہوں دین سمجھ سکدے اوچی بولو دین سمجھ سکدے نہیں دین ہوئی ہے جڑا محمد دی زبان نبوت چو نکلے تے آقا دے قلب عطر تے نازل ہو مجھ دا دودھ چونا او دے اندر بہاولپور دیاں ٹینکیاں دا پانی پا خالص نہیں یہ خالص ہے نلکیاں دا پانی پا خالص نہیں ٹوٹیاں دا پانی پا مسجد دیاں ٹوٹیاں دا پانی پا خالص نہیں زمزم پا دے پھر بھی خالص نہیں اور دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے خالص چھڑ کے نخالص دے مگر پھرنا ہے ایک کامنی بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڑ کے فتوے مننے پہ کنز کدوریاں دے کوئی کھائے چھان پورا چھنے پرے ہو چھڑ کے چوریاں دے کوئی پیوے پہ کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجاں بوریاں دے سلسلہ انبیاء دی اندر ساڑھے نبی دی ذات آخری ہے ایسے طرح لوگوں سن لو ساڑھے پیغمبر دی بات بھی آخری ہے میں چادر نو دین سمجھدا نہیں اجڑے پاوے پھڑ کے منجی چوکے کلمہ شہادت کہنا ہے اے بھی دین نہیں کسے صحابی نے منجی پھڑ کے کلمہ شہادت کیا دا لیاؤ آدھے کلمہ شہادت نے کو پڑھ دے کک نہیں نبی علیہ السلام نے کی فرمایا جدو بندہ دنیا تو فوت ہون لگے وہ دے کول کھلو کے اچھی اچھی کلمہ پڑھو انہوں نہ کہو تو ہی کلمہ پڑھ کتے سکرات موت انکار ہی نہ کر دے آقا نے فرمایا جب مرن لگے ادو کلمہ پڑھنا
اچھی اچھی تھوڑے اچھی پڑھن دی وجہ تو دی زبان تے جاری ہو جائے، او دا بیڑا پار ہو جائے. تے اسی کیا نے ہاں کیا نہیں، ہاں ہر گل ہی الٹ کرنی ہے. اسی مرن تو بعد منجی دے پاوے پھڑ کے آنے کلمہ شہادت. کوئی دنیا دی کوئی حدیث چ بخاؤ تے صحیح. اما جی فرما دیا نے قرآن مچ گیا. ابو بکر آندے نے ادھر میرے ال ویکھو، جگاں دے پیر دی چار پئی پئی ہے تے اس طرح میرے نبی دے چہرے مبارک تو کپڑا پراں کر دے نے تے پیشانی تے بوسا دیندے نے. واہ امام بخاری میں تیری فقاہت تو جگ وار دے. حضرت امام بخاری نے تے باپ بنے کہ میت دا بوسا لینا جائز ہے تے حدیث ہے لے کے. اللہ اللہ ذرا غور کیجئے، توجہ میرے وال. آمینہ دے لال دا بوسا لیا تے مسجد نبوی چ حضرت ابو بکر جاندے نے تے ویکھیا عمر نے تلوار کڈی تے ماں مات رسول اللہ پہ پڑھ دے نے. اللہ اللہ کوہرام مچیا. ابو بکر آندے نے عمر بہ جا. فابا عمر آندے نے میں نہیں بہنا. فرمایا صدیق جی ماں مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم. سونے میں عمر جی ابو بکر جی اللہ دے رسول فوت نہیں ہوئے. ابو بکر آندے نے عمر تو کہنا ہے کہ اللہ دے رسول فوت نہیں ہوئے، تیرے کو کوئی دلیل ہے وے تے منو بھی دس. عمر کہہ رہے نے آقا فوت نہیں ہوئے تے صدیق نے دلیل منگی ہے. تو آنا نبی زندہ نے آلے حدیث دلیل منگے، لڑنا کیوں ہے؟ بول دے نہیں. اسی دلیل منگیے، لڑنا کیوں ہے؟ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے یارے گار ابو بکر صدیق فرماندے نے اس طرح منبر تے چڑھ گئے تے فرماندے نے من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت. من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات. اور جیڑا تھوڑے وچوں عبادت کردہ رب دی اللہ دی، او دا رب تے زندہ رہے گا، انہوں موت نہیں آئے گی. تے جیڑا تھوڑے وچوں عبادت کردہ سی محمد دی، او دا رب فوت ہو گیا. وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افئن مات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. عمر آدھے نے ایویں معلوم ہوندہ جویں قرآن دی آیت آج جی اتری، منو یقین ہو گیا اللہ رسول فوت ہو گئے. اللہ دے رسول فوت ہو گئے نے. میرے پیغمبر دی میت پاک پئی ہے سموار منگل بدھ 3 دن. ادھر میرے حال ویکھو کنے دن، ادھر میرے حال کنے دن، 3 دن میت پاک پئی ہے تے نبی دی ڈاچی اللہ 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 جیڑی جدے تے میرے آقا سوار ہوندے نے او بہاول پوریو میرے پیغمبر علیہ السلام دیئے سواری. اے ڈاچی کدی نبی دے گھر وال آؤندی ہے تے کدی بازار وال جاندی ہے، اینو اپنا سوار نظر ہی نہیں آوندا. صحابہ آندے نے اسی اینو چارہ پانے او بھی نہیں کھاندی. مولوی تینو 12 ربیع الاول نو کھیرا پیاں سوچ دیاں نے، تو چول پکا پکا کے پیا ونڈنا ہے. نبی دی وفات دا دینے آج تو 38 سال پیچھے چلے جاؤ. 12 وفات دے نام تے 1938 دے اندر پہلا جلوس مار روڈ دے اتے انارکلی بازار دے اندر نکلیا لاہور چ. او دا بانی کون سی؟ مولانا نور اللہ توکلی. نور بخش ایک مولوی نور بخش، ایک نور اللہ توکلی سی، ایک ضیاء القادری عنایت اللہ قادری سی. 1938 دے اندر 12 وفات دے نام تے جلوس نکلیا. کئی بابیاں نو پتا ہونا رولا پایا ہو نبی دی وفات دا دن مناندے ہو. مولانا احمد رضا خان بلیروی نے فتاوی رضویہ دی جلد نمبر 26 دے اندر صفحہ نمبر 412 میرے کو جڑی پئی او دے 413 وی ہے 414 وی ہے. بہرحال او دے تے لکھیا ہے 8 ربیع الاول نو آقا جڑے نے او پیدا ہوئے نے تے 12 ربیع الاول نو فوت ہوئے نے.
گل دی سمجھ آ رہی جی؟ ہوں انہوں نے پوچھو بھی 12 وفات لوکاں نے آسا کیا ہو او خدا دا خوف کرو او مولویو اللہ کو ڈر جاؤ نبی دی وفات دا دن ہوں انہوں نے کیتا وفات کٹ کے 12 میلاد لا دیتا پھر کی ہو گیا میلاد النبی ضیاء الحق دی ادو صدر سی تے سارے مولوی کٹھے ہو کے ضیاء الحق ہو گئے جدے اندر شاہ نورانی سی عنایت اللہ قادری سی نور بخش سی نور اللہ توکلی سی یہ سارے کٹھے ہو گئے کہنے لگے ضیاء الحق نہیں جائے تھے لفظ عید بھی پا دیو ضیاء الحق نے قلم پھڑی عید لکھ دی تھی گل دی سمجھ آ رہی عید لکھ دی تھی بطور تبرک نورانی صاحب نے قلم جیڑا ضیاء الحق کو لیا بھئی جس نے عید لکھا نا منو بطور تبرک دے دے ہون اے ہو گیا عید میلاد النبی گل دی سمجھ آ رہی ہے نا ہون عید تیسری کتھے پڑھی وہ اسلام آباد ضیاء الحق صاحب نے بنائی ہے نا یہ غالباً کوئی 84-85 دی گل ہے 85-86 دی انہیں عید لکھی جشن دا لفظ بھی نال لگے ان جشن عید میلاد النبی تے مولوی نے پوچھا دی دلیل تے دلیل قرآن چو دیندہ ہے قرآن چو ایتا پڑھ پڑھ کے دستا ہے عید میلاد النبی دی دلیل دیاں اور میں کیا ظالمہ جیڑی بدت نبی دے 600 سال بعد شروع ہوئی ہے او دا وجود قرآن چو ثابت کرنا ہے جیڑیاں ایتا تو پڑھنا ہے میلاد النبی عید میلاد النبی دے اتے جشن تے انہا ایتا نہیں صحابانوں تے سمجھ نہیں آئی معاذ اللہ کو سمجھ بھی آن رہی ہے کہ کوئی نہیں پھر صحابانوں انہا ایتا دے ترجمے دا پتہ لیں مولوی صاحب نے لگ گیا میرے پیغمبر دی میت پاک پئی ہے مدینے چہندیرہ چھا جاندہ ہے قرآن مچیا ہے مدینے دے اندر میرے پیغمبر دا ایک صحابی ہے یہ دانا عبداللہ بن عتیق عبداللہ بن زید ہے یہ اپنے ڈیرے دے اتے کم پیا کردہ ہے بار بار ڈیرہ سی مدینے تو تے یہ دا بیٹا دوڑیا جاندہ ہے تے آندہ ہے ابا جی اللہ دے رسول فوت ہو گئے نے انہوں انی محبت سی اللہ دے رسول دے نال انہیں چیخ ماری اکھاں دی بنائی سلب ہو میں اگر مدینے دے حالات بیان کرانا نبی دی وفات تو بعد زمین شک ہو جائے تو جو ساڑے پاکستان چو رہا 12 ربیع الاول نو اے بھی تھوڑی آنکھاں دے سامنے عبداللہ بن زید نو صحابہ پوچھ دے نے آندھے نے عبداللہ اکھاں دی بنائی گوا بیٹھا ہے عبداللہ آندھا جس بنائی نو نبی تا چہرہ ہی نظر نہیں آنا منو اس بنائی دی لوڑ ہی کوئی نہیں میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی میت پاک 3 دن پئی ہے بدھ والے دن شام نو آمینہ دے لال 10 صحابہ جاندے نے درود پڑھ کے باہر آئی جاندے نے 10 صحابہ جاندے نے درود پڑھ کے باہر آئی جاندے نے بدھ دی شام نو دفن کیتا ہے تے اماں جی ایسا دے حجرے دے اندر ایسا کپڑا لٹکیا ہے تے کپڑے دے دجے پاسے امہات المومنین بیٹھیاں نے تے میرے پیغمبر دی پیاری بیٹھی فاطمہ بیٹھیاں نے جدو صحابہ واپس ہوندے نے تے فاطمہ دیاں نے وے انس آج اس وجود تے مٹی پا چھڑی تے جدا کدی تساں تھک وی زمین تے ڈگن نہیں سی دیتا تو آڈا کیویں دل کیتا ایڈے سونے مکھڑے تے مٹی پانتے تے آندیاں نے وے انس بلال نبی دے او یارو نبی تسی کتے چھڑ آئے ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے وے تسی تے ہے سو پاک نبی تو جانا وارن والے پھر یار یارانو کیوں کر اندر خاک چھپان دے وس نہ رہ گیا کچھ او ساڑے تے ورت گئیاں تقدیراں ہوش حواش گم ہو گئے تے پھل گئیاں تقریراں
انکا میتن و انہم میتون. نبی دی ذات دنیا تو چلی گئی ہے. جڑا دنیا تو چلا جائے, جڑا قبر دے اندر چلا جائے, مشکل کشا حاجت روا نہیں ہوندا. او دے بارے چ عقیدہ نہیں ہونا چاہیے یا رسول اللہ مدد دے نعرے نہیں مارنے چاہیے.